بندے اس قرآن نو پڑھے بعد دے اندر پہلے ذرا ایک گل ذہن وچ بٹھا لے لا ریب فیہ واہ واہ سبحان اللہ نہیں ذرا اور محبت نال سبحان اللہ لا ریب فیہ اس کتاب دے اندر کوئی شک اس کتاب دے پیغام دے اندر بھی کوئی شک نہیں اس کتاب دے الفاظ دے اندر بھی کوئی شک نہیں اور اس کتاب دے آسمانہ تو زمین تک آمن دے اندر بھی کوئی شک نہیں اور جیڑا بندہ اس قرآن کو پڑھ کے اس کے اتے ایمان چلائے ادھے ایمان لامن دے اندر بھی کوئی شک نہیں اللہ نے سورہ السجدہ 21ویں پارے دے اندر فرما دیتا ہے الف لام میم تنزیل الکتاب لا ریب فیہ من رب العالمین اس کتاب دا تھوڑا تھوڑا آمنا من رب العالمین اے رب العالمین دی طرف ہے اللہ نے قرآن دے اندر انزال دا لفظ بھی فرمایا تنزیل بھی فرمایا انزال دا مطلب ہے لوح محفوظ تو آسمان دنیاوی تک اکٹھا آونا اور تنزیل دا مطلب ہے تھوڑا تھوڑا کر کے نازل ہونا اللہ نے فرمایا تنزیل الکتاب اس کتاب نو اسا تھوڑا تھوڑا کر کے نازل کیتا ہے جتھے میرا پیغمبر موجود ہے اتھی قرآن آ گیا میرا پیغمبر مکہ دے اندر قرآن بھی مکہ دے اندر میرا پیغمبر مدینہ دے اندر قرآن بھی مدینہ دے اندر میرا پیغمبر سفرج قرآن بھی سفرج میرا پیغمبر حضرج قرآن بھی حضرج حتیٰ کہ میرا پیغمبر بستر عائشہ صدیقہ تھے قرآن بھی بستر عائشہ صدیقہ تھے اور محبت نال سبحان اللہ اور میں امید لگ گئی ہے میں تسے جاگ دے پڑے ناراض نہیں ہوندے جڑے جڑے ناراض نہیں پے ہوندے ہاتھ کھڑا کر یہ سارے ناراض اللہ تنزیل الکتاب تھوڑا تھوڑا کر کے نازل فرمایا آیا کیڑے پاسے من رب العالمین رب العالمین دی طرف اللہ فرما دے آمی یقولو نفترا میرا پیغمبر اے مکہ دے مشرک کہندے کہ اس پیغمبر نے اے قرآن آپے بڑھایا آپے گھڑ لیا نہیں ایسی کوئی گل نہیں اللہ فرما دے بل ہو والحق من رب کا اے قرآن تے نہیں بڑھایا اے حق آیا ہے اللہ دی طرف لتنذرا تاکہ میرا پیغمبر اس قرآن دے ذریعے تو تبلیغ کرے بڑا خوبصورت جملہ میں توڑے گوش گزار کرنا چاہوں گا لیکن ایڈوانس ذرا سبحان اللہ دی جھل لاڑی چاہیے اللہ فرماتا ہے بالو ہو والحق من رب کا اے قرآن حق کے میں بڑا خوبصورت جملہ توڑے گوش گزار کروں گا قرآن بھی حق جس کا کلام ہے او ذات بھی حق جیڑا فرشتہ لے کے آیا او بھی حق جس پیغمبر دے اے قرآن آیا اے پیغمبر بھی حق کے اور جیڑی جماعت اج اے قرآن بیان پہ کریں دیئے او جماعت بھی سبحان اللہ کوئی مزہ نہیں آئی چلو بہرحال جس طرح تھوڑا ذوق ہوئے تو پھر میں ہوگی اللہ اکبر ایک قرآن اللہ کریم نے ذرا ویکھڑا اس کی عظمت کے میں بیان کرتی ہے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ذالک الکتاب لا ریب فیہ اس قرآن دے اندر کوئی شک نہیں ہے پہلی صفت اللہ کریم نے بیان چا فرمائی ہے تو دوسری صفت اللہ کریم نے فرمایا ھدی للمتقین اس کتاب دے اندر شک بھی کوئی نہیں تے نمبر 2 ھدی للمتقین اے متقین واسطے ہدایت ذریعہ بن کے آیا اللہ بھی ہادی
محمد رسول اللہ بھی ہادی قرآن بھی ہادی مگر جدا ہدایت دی نسبت اللہ دی طرف ہو سی تا مطلب بڑا سی منزل مقصود تک پہنچا دیونا اور اگر ہدایت دی نسبت محمد رسول اللہ والویسی یا قرآن والویسی مطلب سی اراد طریق راستہ دکھا دینا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ ہادی بن کے آئے قرآن بھی ہادی بن کے آیا اللہ دے پاک رسول نے قرآن نال لوگاں دی رہنمائی فرمائی سبحان اللہ کیڑی کتاب نال رہنمائی فرمائی قرآن نال رہنمائی فرمائی محمد رسول اللہ نے ہر موقع تے قرآن سنایا لوگاں نو اگرچہ مقابلے دے اندر لوگاں نے ستایا بدلے دے اندر لوگاں نے تانے مارے محمد رسول اللہ نو مگر اللہ دے پاک رسول نو چونکہ اللہ کریم دا حکم آئی فرمایا بلغ ما الیکا من ربکا اے میرا پیغمبر تانے مارن والے دے تانے دی پرواہ نہیں کرنی راستہ روکن والے دے راستہ روکن دی پرواہ نہیں کرنی میرے پاک پیغمبر او راستے روکیں دے روان پر بلغ سبحان اللہ تو کہ کر بلغ ما انزل الیک من ربکا میرے پاک پیغمبر تے قرآن لوگاں سناونا ہے اللہ اکبر اللہ دے پاک رسول نے قرآن سنایا ہے اس قرآن دے ذریعے ہزارہ لوگاں نے اسلام قبول چکیتا مدلل متقین بولو یہ قرآن کی یہ ذریعہ ہے کتنے لوگاں اللہ کریم نے اس قرآن نال ہدایت عطا چا فرمائی مشہور مثال علماء دے اندر میں دے دیندا اللہ اکبر طفیل بن عمر دوسی اللہ دے پاک پیغمبر دے زمانے دے اندر مکے دے اندر آ گیا ہے ابو جہل دے کول مہمان بن کے آیا ابو جہل کہندا ہے جتنے دن بھی سردار صاحب اتھے تساں ٹھہرنا ہے بیت اللہ والے پاسے نہیں ونجنا کیونکہ اتھے ایک ایسا بندہ ہے جڑا اپنی کلام نال لوگاں نو پیو دادے دے دین تو پھیر دیندا ہے پیو دادے دے پھیر دینا اللہ اکبر تو فیل بن عمر دوسی جس نو اللہ نے ہدایت دیونی ہوئے اس نو کوئی گمراہ نہیں کر سکتا کوئی روک نہیں سکتا کہ جنہوں اللہ نے ہدایت نہیں دیونی اس نو کوئی ہدایت دے نہیں سکتا قسمت دے اندر ہدایت آئی تو فیل بن عمر دوسی نے آکھیا اے ابو جہل میں کوئی معمولی بندہ میں بچہ تے نہیں میں ایک ادھیر عمر شخص ہاں میں تجربہ کار بندہ تے اپنے عقیدے تے پکا میں ونجا تے صحیح سنا تے صحیح میں پھر سکدا میری ہڈیاں دے اندر شرک بڑا پہ میں پھر سکدا نہیں اچھا آگے اللہ دے پاک پیغمبر قرآن پہ پڑھ دین سبحان اللہ آج دا کاری قرآن پڑھے تے مزہ آندا ہے قاضی اسد اللہ صاحب قرآن پہ پڑھتے آنتے لطف دے آندائی مزہ آ رہے آئی تے اندازہ کر لو جدا صاحب قرآن محمد رسول اللہ قرآن پڑھتے ہو سن تے کہ ہو جائیاں تاثیر آنیا ہو سن سبحان اللہ اللہ دے پاک رسول دا قرآن سندہ رہ گئے جڑے ویلے اللہ دے پاک پیغمبر فارغ ہو گئے کو لا کے کہندا ہے جڑا قرآن جڑی کلام پڑھ دے پایا ہے ذرا مینوں بھی سنا دو اللہ دے پاک پیغمبر نے قرآن دی سورت سنائی تے سورت بھی او سنائی جدے اندر ساری توحید ہے کیڑی سورت ہے بلا قل ہو اللہ سارے دسو کیڑی سورت ہے جدے اندر ساری توحید ہے ساری تو یہ سورہ اخلاص سورہ اخلاص کیڑے سپارے وچ آخری سپارے دے اندر اللہ دے پاک رسول نے سنائی تو سمجھ پڑھو قل هو اللہ احد اللہ
اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہ دے پاک پیغمبر نے جدہ اے سورت سنائی تو فیل کہندہ ہور سناؤ. کتاب خدا میں یہ تاثیر دیکھی, کتاب خدا میں یہ تاثیر دیکھی, بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. آیت ہو ارادے نال آئی کہ میں اپنے مذہب دیتے پکا, مگر اے نہیں پتا کہ میں محمد کریم دا غلام بن وجڑا ہے. سودا لینے بازار گئے تھے ہم, سودا لینے بازار گئے تھے ہم, کہ انہی کے ہاتھ جن کے خریدار گئے تھے ہم. اللہ دے پاک رسول نے اگلی صورتیں بھی سنائیاں تے مسلمان ہو گئے. میں جڑی گل سمجھاونا چاہتا ہوں نہیں ہے ہدی للمتقین, ایک کتاب جڑی ہے انہاں بندے واسطے ہدایت دے ذریعہ ہے جنہاں دے دل دے اندر ہدایت دی طلب ہوئے. تے ہدایت دی طلب نہ ہوئے تے اللہ قرآن نال بھی ہدایت ہے. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دا چچا ہے, آخری ٹائم ہے ابو طالب دنیا تو جا رہے ہیں. اللہ دے پاک رسول کول تشریف لے گئے تے اسلام دی دعوت چاہ دیتی, مگر ہو کے کہندا وَلَقَدْ عَلِمْتُ بِأَنَّ دِينَ مُحَمَّدٍ وَلَقَدْ عَلِمْتُ بِأَنَّ دِينَ مُحَمَّدٍ مِّنْ خَيْرِ أَدْيَانِ الْبَرِيَّةِ دِينًا لَوْلَا الْمَلَامَةُ وَهَزَارُ مَصَبَّةٍ لَوَجَّدْتَنِي سَمْحًا بِذَاكَ مُبِينًا. اللہ دے پاک رسول نو کہتا ہے میرا بطریہ, میں نو پتہ ہے کہ تیرا دین ٹھیک ہے, تیرا دعویٰ سچا ہے, پر میں نہیں منینا. جو میں من ونجا تا میری برادری میں نو تانے مرے سی. اللہ دے پاک رسول دی اکھا وچوں آنسو آ گئے کہ میرا چچا نہیں پہ منیندا. جڑے ویلے محمد کریم رون لگ گئے, اللہ کریم نے قرآن دیا آیتاں نازل جا فرمایا اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ. اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ, تیرا کم میں راستہ دکھا دیونا تے منزل مقصود تے پہنچاونا ساڈا کم ہے. اے قرآن متقین واسطے ہدایت دا ذریعہ ہے. سبحان اللہ. توجہ کرنا. میں انتہائی مختصر وقت کے اندر اپنی گفتگو نو سمیٹا گا انشاءاللہ. اللہ متقین کیڑے لوگ ہیں, اللہ کریم نے متقین دیا 6 صفتاں بیان چا فرمایا. کتنی صفتاں بیان چا فرمایا؟ الذین یؤمنون بالغیب, پہلی صفت یہ ایمان بالغیب رکھ رہے. ایمان دا مطلب اعتماد, ایمان دا مطلب اعتماد, تے غیب دا مطلب چھپی شے. ایمان بالغیب دا مطلب بڑا وسیع کہ جیڑا کچھ محمد رسول اللہ نے انہاں دے سامنے بیان کیتا ہے. اللہ اکبر. متقین دے سامنے پہلا مصداق صحابہ کہ جو کچھ بھی محمد رسول اللہ نے بیان کیتا ہے صحابہ نے اکھاں بند کر کے ایمان چلایا. سبحان اللہ. یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ. تے دوجی صفت متقین دی نماز پڑھ دے. کی کریں دے؟ نماز. اللہ سالو نماز پکا نمازی بنا. اے رمضان المبارک دیا راتاں ہن,
یہ مہینہ جدو آندا ہے ہر بندہ کوشش کرتا ہے میں مسجد جاواں جڑا پورا سال بھی مسجد نہیں آندا نا اہل محلہ نو ویکھ کے انہوں شرم آندی ہے میں سارے جاندے پے تو میں بھی مسجد وچ ٹھیک ہے نا جی اج اللہ نال وعدہ کرو اے اللہ جویں رمضان دیا راتاں دے اندر اسی باقاعدگی نال تیرے گھر دے اندر آندے رہ گیا اللہ ساڈا وعدہ ہے پورا سال انجے آندے رساں وعدہ کرنا تہاڈا کام ہے تو انشاءاللہ توفیق مہیا کرنا اے میرے رب دا کام ہے وعدہ کرے دے پے اللہ دے گھر نو سارا سال انجے کے کرساں آباد کرساں تے جڑا اللہ دے گھر نو آباد چا کرے اللہ اس دے گھر نو آباد فرمائے بے شک تھکتے تو نہیں پائے فرمایا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ نماز بھی پڑھ دین ایمان بالغیب رکھ دین ومما رزقناہم ینفقون سبحان اللہ جیڑا مال اللہ نے انہاں نو دتا ہے خرچ کریں دین محبت نال جواب دینا رزق دیون والا کون ہے رزق دے خزانے کس کے کول ہیں اللہ کریم دے اوتے جدا بندے دا یقین ہوئے اللہ ایسی جگہ تو رزق دا انتظام کر دیندا ہے جتھے بندے دا وہم و گمان نہیں ہونا حدیث پاک دے اندر صحابہ کرام دا ایک لشکر گیا ہے قبیلہ جوہینہ نال جہاد کرن واسطے اللہ دے پاک رسول نے 300 صحابہ دا لشکر تیار چا فرمایا تے انہاں 300 صحابہ دا امیر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نو بنا دیتا اسے لشکر دے اندر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بھی موجود ہیں اللہ دے پاک رسول نے ایک تھیلا کھجوراں دا دتا حضرت جابر فرماندے حضرت ابو عبیدہ بن جراح ہر روز سانو ایک کھجور دیندے آیا اساں کھجور کھا کے اتھوں پانی پی لیندے آ تے 24 گھنٹے اودے تے ساڈا گزارا ہوندا جڑے ویلے کھجوراں ختم ہو گئیاں پھر امیر صاحب سانو گٹھلیاں دیندے آیا گٹھلیاں بھی ختم ہو گئیاں درختاں دے پتیاں دے اوتے گزارا ہو گیا حتیٰ کہ ایسی نوبت آ گئی ساڑے ہونٹ جڑے زخمی ہو گئے بدن کمزور ہو گیا اساں بھوک دی وجہ تو پریشان دریا دے کنارے دے اوتے ڈیرا لایا ہے ایویں بیٹھے ہوئے اللہ کریم نے ایک چھل حکم دیتا ہے دریا دے وچوں چھل اٹھی ہے تے کوٹھے جتنی مچھلی لا کے ساڑے پیراں دے اندر سٹ دتی بہت بڑی مچھلی امبر حضرت جابر بن عبداللہ فرماتے ہیں اساں 300 بندے 18 دن او کھاندے رہے کتنے دن 18 پھر بھی ختم نہیں ہوئی اتنی بڑی مچھلی اس دی آنکھ دے حلقے دے اندر اسی 13 بندے بیٹھ گئے اللہ اکبر تے جدا سے واپس آیا اپنے برتنہ تے تھیلے دے اندر اس نے ٹکڑے اسا محفوظ کر کے لے آیا اور محمد رسول اللہ نو پیش کیتے اور سارا قصہ سنایا اللہ دے پاک رسول نے فرمایا ھذا رزق مخرجہ اللہ لکم تسا اللہ دے تے یقین کامل کیتا ہے اللہ نے اے غیب جو تواڈے واسطے رزق دے انتظامات چا فرمایا رزق دیون والا کون ہے کہ متقین دی صفت کی ہے جڑا اللہ نے رزق دیتا ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اس رزق وچوں اللہ دے راستے تے خرچ کرے دے اور جڑا بندہ خرچ اللہ دے راستے تے کریندا ہے اللہ کریم نے فرمایا 1 روپیہ خرچ کرے سی اسی 10 روپے خرچ کرن دا ثواب عطا کر دیتے اتنا بڑا اجر ہاں جی اللہ کریم نے فرمایا متقین کیڑے لوگ یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ
الصلاة ومما رزقناهم ينفقون جڑا متقی بندہ ہوتا ہے انہوں اللہ غیب جو رزق عطا فرما دیتا ہے ایک مثال میرے ذہن چاہ گئی ہے توڑا ذوق ہو تو سنا دیں سارا دا ذوق ہے جی سارے دا اللہ اکبر متقی جڑا بندہ ہوتا ہے اللہ اس واسطے رزق دا انتظام کتھوں کر دیتا ہے غیب جو وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ ایسی جگہ تو رزق مہیا ہو جاتا ہے جتنے اس بندے دا وہم و گمان ہی کوئی نہیں اللہ ایک نوجوان ہے قصبہ گیلان دا نہر دے کنارے پہ چلدا ہے سارا دن روزے دے اندر افطاری دا ٹائم ہو گیا کوئی شے کول کوئی نہیں روزہ کیڑی شے نال افطار کرا اچانک نہر دے اندر ایک سیب نظر آیا سیب مردہ نظر آیا اس نوجوان نے اللہ والے نے اس سیب پانی میں کٹ کے تے نال روزہ افطار کر دیتا جڑے ویلے روزہ افطار کر دیتا ذہن وچ گل آئی بھئی ہو سکتا ہے دن قیامت دے سیب دا حساب نہ دینا حالانکہ اگر کھا لیا تو کوئی منع نہیں لیکن اس نوجوان نے اللہ والے نے تقوی دے منافی سمجھا کہ بغیر اجازت دے میں سیب کھا لوں خیال آیا بھئی میں اس سیب دے مالک تک پہنچا تے اے سیب اس نو دسا او میں نو معاف کرے تے تا میرا کم بڑھ سی جی او دی اجازت نہ ہوئے تے پھر کم میرا بڑھدا نہر دے کنارے تے چلدا جا رہا ہے الٹے پیر چل دیا کئی دنوں دا سفر کرن دے بعد ایک مقام تے پہنچا ہے کہ نہر دے کنارے تے سیباں دا بہت بڑا باغ ہے اور اس سیباں دے درختاں دیاں شاخاں جڑیاں او پانی دے اندر جھکی ہوئیاں اللہ اکبر جڑے ویلے اس نوجوان نے ویکھے کہ او جڑا سیب آئی اسے باغ دا ہو سکتا ہے کیونکہ ہور تے باغ اس کو پہلے نہر دے کنارے تے نہیں آیا باغ دے اندر داخل ہویا ہے تے جڑی باغ دے اندر جھوپڑی بڑی ہوئی آئی اس جھوپڑی دے اندر ایک بندہ نظر آیا اس نو کہتا ہے کہ یار میں تیرے باغ دا سیب کھا بیٹھا میں نو معاف کر دے اللہ دے واسطے اس آکھیا میاں میں تے نوکرا میں باغ دا مالیاں مالک نہیں جڑے مالک اس باغ دے دو سکے بھرائیں ایک اس جگہ تے راندا ہے تے دوجا اوتھے دے کولوں اگے راندا ہے انہاں دے کول وج کے معاف کرا لے میں تے نوکراں تے مالیاں میری ڈیوٹی نہیں 40 سال ہو گئے اس باغ دی آبیاری کریندے ہویا مگر آج تک میں بغیر مالک دی اجازت دے ایک دانا سیب دا کھادا 40 سال ہو گئے اب یاری پہ کریں دا لیکن مالک کی اجازت دے بغیر سیب نہیں کھادا اچھا او نوجوان چل پیا پہلے مالک نال ملیا اس سکا میں ادھا دا تینو معاف کرے سا پر میرے باغ دے اندر میرا دوجا بھائی بھی شریک ہے او اپنے حصے دا آپ مختار ہے او دے کول چلے جا معاف کرے یا نہ کرے او دی مرضی ہے او پھر کئی دنوں دا سفر کریں دے اس بندے دے کول پہنچا اس نے ویکھے بھی بڑا کوئی متقی تے نیک بندہ ہے کہ ایک ادھا سیب کھا بیٹھا تے اتنی مشکل نال میرے تک پہنچا ہے اس نے ارادہ کر لیا کہ اس بندے نو میں اپنے نال ٹچ کرنا ہے اس آکھیا میں سیب اپنا انجے معاف نہیں کریں گا 1 سال میری بکریاں بھی طرح سے پہلی شرط دیئے کہ جدا اے شرط مکمل ہوئے سی میں اگلی شرط سے سا 1 سال جدا اس نوجوان نے بکریاں چرائیاں سال پورا ہویا اس بندے نے اگلی شرط سیئے کہ میری بیٹی ہے جیڑی نابینا بھی ہے اور گنگی بھی ہے بہری بھی ہے لولی بھی ہے تے لگڑی بھی ہے اس دنال تے نکاح کرنا پوسی اس آگے ٹھیک ہے میں نو دنیا دی اے شرطہ منظور ہیں پر دن قیامت تے میں ادھا سیب دیون واسطے اے تیار نہیں ہو سکتا نکاح ہو گیا
جڑے ویلے اپنی بیوی دے کول گیا بیوی نو ویکھیا اوتھے حسین حسینہ جمیلہ حیران ہو گیا قریب بھی نہیں گیا جداں صبح ہوئی ہے اس بندے دے کول وہ نوجوان کہندا ہے میرے نال تے مذاق کیتی ہے میری بیوی تو تے آکھیا بھی لنگڑی بھی ہے لولی بھی ہے بوڑی بھی ہے گنگی بھی ہے اے تے صحیح سلامت ہے اس بندے آکھیا میں سچ آکھیا اے میری بیٹی ہے اے اکھاں کھولو انی ہے اس نے اج تک کسے غیر محرم مرد نظر نہیں پائی زبان چو گنگی ہے اج تک اس نے غیر محرم نال گل نہیں کی تھی تے کناں وچوں گوری ہے اج تک دے کناں وچ کسے غیر مرد کی آواز نہیں آئی اور اے لنگڑیے پیرا چو بغیر میری اجازت دے آج تک گھر چو نہیں نکلی کہ میں اس بیٹی دا رشتہ تیرے نال اس واسطے کرایا کہ میں تیرے اندر کمال درجے دی دیانتداری اور تقوی دیکھا ہے اللہ اکبر اے میری بیٹی اے تیری بیوی اے بھی تیری کہ میرا باغ دا جیڑا میرا حصہ ہے وہ بھی تیرا جیڑا بندہ متقی ہوئے اللہ اس واسطے غیب دے خزانے رزق دے خزانے انتظام کے کر دیتا ہے غیب چو کر دیتا ہے ترے سفتہ ہو گئیاں صحابہ کرام دے دو طبقے محمد رسول اللہ دی مجلس آمڑا لے پہلا طبقہ انہاں لوگاں دا جیڑے پہلے مشرکین وچ ہن انہاں دا اشارہ اللہ نے انہاں ترے سفتہ وچ کر دیتا اور دوسرا طبقہ صحابہ کرام دا جڑے اہل کتاب ہیں تے پھر نبی کریم دے ہاتھ آ کے بیعت کر کے مسلمان ہو گئے اگلی آیت دے اندر انہاں واسطے اشارہ کر دیتا فرمایا والذین یؤمنون بالغیب والذین یؤمنون بما انزل الیک متقین لوگ جڑے قرآن دے ایمان لیندن وما انزل من قبل کا اور انہاں دا میرے پاک پیغمبر پہلی کتاباں دے بھی ایمان ہے وبالآخرۃ هم یوقنون تے انہاں دا آخرت تے بھی ایمان ہے بھئی اللہ کریم نے دوبارہ زندہ کرنا ہے اللہ کریم نے دوبارہ زندہ کر کے تے وقت اے جڑی روح ہے نا اے دوبارہ اس بدن وچ پاونی اس بدن اس قبر وچ روح کوئی نہیں آندی اس قبر وچ نہیں آندی اس بدن وچ بھی نہیں آندی قیامت تو پہلے اللہ فرمانے ثم انکم یوم القیامت تبعثون اسا دن قیامت دے روح تیرے اس بدن وچ لٹاواں گے قیامت تو پہلے اس بدن دے اندر روح آ سکتی نہیں ہے اللہ کریم نے سورہ یاسین دے اندر فرمایا اولم یر الانسان انا خلقناہ من نطفۃ فاذا هو خصیم مبین وضرب لنا مثلا ونسی خلقا قال من يحيي العظام وهي رميم اللہ دے پاک رسول دے کول ایک بندہ آ گیا ہڈی اٹھائی ہوئی تے آکھن لگا اے محمد تو کہندا ہے کہ اللہ انہاں بسیدہ ہڈیاں نو زندہ کرے من يحيي العظام انہاں ہڈیاں نو کون زندہ کر سکتا ہے کھوکھلیاں ہو چکیاں اللہ کریم نے فرمایا میرے پاک پیغمبر محمد رسول اللہ جواب دے قل يحيي الذي انشأها اول مرہ انہاں ہڈیاں نو دوبارہ وہ زندہ کرے سی جنہیں پہلی مرتبہ انہاں نو بنا لیا اور اللہ کریم نے سورہ احقاف کے اندر فرمایا اولم یروا ان اللہ الذی خلق السماوات والارض ولم یعی بخلقہن بقادر علی یحیی الموتى جڑا اللہ آسمان اور زمین میں پیدا کر سکتا ہے مردے نو دوبارہ زندہ ہوئی وبالآخرۃ هم یوقنون اے 6 صفتاں متقین دیا بیان کر کے اللہ نے آخرت صبر بیان کیتا ہے نتیجہ اللہ کریم نے کہا فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون جنہاں لوگاں دے اندر اے صفتاں آ گئیاں اوہ لوگ ہدایت تے بھی ہیں تے اوہ
وہ لوگ کامیاب بھی ہیں، حیات باقی، ملاقات باقی۔ اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا قبول و منظور فرمائے۔ تے اج میں اگلے سال دا وعدہ نہیں کرتا کیونکہ اج تساں بول انشاءاللہ اللہ تعالیٰ زندگی رکھے تے ملاقات ہو سی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ۔ اللہم صلی اللہ محمد۔ آمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ یا اللہ تیرے گھر دے اندر بیٹھے ہیں، تیری گل کیتی ہے، تیرے نبی دی گل کیتی ہے۔ یا اللہ ساڈا بیٹھنا، قرآن پڑھنا، سننا سناونا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما، آمین اور دن قیامت دے ساڈے واسطے ذریعہ نجات بنا۔ آمین۔ یا اللہ قاری صاحب نے نماز تراویح دے اندر تیری پاک کتاب سنائی ہے، تلاوت کیتی ہے، پڑھی ہے، انہاں دا پڑھنا اور جنہاں لوگاں نے باقاعدگی نال سنا، یا اللہ انہاں دا سننا قبول و منظور فرما۔ اے میرے مولا کریم، جڑے لوگ علماء حق قرآن اور سنت دی اشاعت دے اندر مصروف ہیں، قرآن پھیلاون دے اندر، سنت دی ترویج دے اندر مصروف ہیں، یا اللہ انہاں دی حفاظت فرما۔ اے میرے مولا کریم، اس وقت پوری انسانیت ایک وبا دی لپیٹ دے اندر ہے۔ میں اہل اسلام واسطے خصوصاً دعا گو ہوں۔ یا اللہ میری عرض ہے، اے میرے مولا میری درخواست ہے، جتنے بھی مسلمان تیرے نبی دا کلمہ پڑھن والے کسے بھی مہلک بیماری وبا دے اندر مبتلا ہیں، یا اللہ سارے دی بیماریاں دور فرما دے۔ یا اللہ یہ جڑا ساڈا ملک پاکستان جس مقصد واسطے لا الہ الا اللہ محمد رسول